أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنی علما. حمد و ثنا، تعریفات و تسبیحات اللہ احکم الحاکمین دی ذات واسطے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام القبلتین شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات اقدس و اطہر و اعلی واسطے، جنہ دا طریقہ اور سلیقہ میرے اور تساں دے واسطے قابل حجت، واجب تعمیل و تکمیل اور کائنات انسانی دے اندر سب تو بڑھ کے باعث نجات ہے. حضرات، محرم الحرام دا مہینہ اور اس مہینے دے اندر پاک پیغمبر علیہ السلام دے وفادار اور میرے آقا علیہ السلام دے ساتھیاں دا تذکرہ، چونکہ اس مہینے دی مناسبت دے نال ہر سال ہی سیدنا حضرت حسنین کریمین رضی اللہ تعالی عنہم انہاں دا نام لے کے، انہاں دی آڑ لے کے باقی صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دو برا بھلا آکھنا، برا بھلا کہنا تے بڑی وڈی گل ہے. میں کہنا انہاں دے بارے گفتگو کرنی اور مجلس بٹھا کے انہاں دے بارے وچ ایک گل کرنی اس ٹاپک تے کہ انہاں وچوں کیڑا بندہ حق تے سی، کیڑا حق تے نہیں سی. بالخصوص محرم الحرام دے اندر یہ کیتا جاندہ ہے. لہذا حق یہ بنتا ہے کہ جتھے حضرت حسنین کریمین رضی اللہ عنہم دا نام لے کے باقی سارے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نو تان و تشنیع دا نشانہ بنایا جاندہ ہے. ضرورت اس امر دی ہے کہ ویکھنا چاہیے کہ اس وقت اس معاشرے دے اندر اس ویلے اس ماحول دے مطابق بحثیت مسلمان اور بحثیت مومن میرا حق کی بنتا ہے. جدو سارے لوگ طرح طرح دیاں باتاں کر رہے ہیں، کوئی کسے صحابی دا نام لے کے کسے دوسرے نو
نعوذ باللہ برا بھلا کہن دی کوشش کر رہا ہے، کوئی کسی دوسرے دا نام لے کے انجی سمجھو اج معاشرے دے اندر دو طبقے پائے جاندے نے. کچھ لوگ آندے نے کہ جناب اسی حسینی ہاں، ساڈا حضرت حسین نال تعلق ہے، لہذا حسین نال تعلق ہون دا مطلب اے وے کہ جناب امیر معاویہ دے اتے تان و تشنیع کیتی جائے. نعوذ باللہ. حسنین کریمین نال تعلق دا مطلب اے وے کہ جناب ابو بکر دے اتے نعوذ باللہ گفتگو کیتی جائے. حضرت حسنین کریمین نال تعلق دا مطلب اے وے کہ سیدہ عائشہ صدیقہ دے بارے اپنی زبان نو حرکت دیتی جائے. ایک دوسرا گروہ ایسے معاشرے دا اے آندا ہے کہ جناب ساڈا تعلق جناب ابو بکر نالے، ساڈا تعلق جناب عمر بن خطاب نالے رضی اللہ عنہم، ساڈا تعلق سیدہ عائشہ صدیقہ دے نالے، لہذا یہ تعلق دا حق بندا ہے کہ اسی نعوذ باللہ حسنین کریمین دے بارے گلاں کریے، اسی نعوذ باللہ حسنین کریمین دے بارے گفتگو کریے کہ انہاں نو نعوذ باللہ معاذ اللہ کربلا نہیں سی جانا چاہیے، وہ لین کی گئے نے اتھے، مسئلہ کی سی، انہاں نو ضرورت کی پیش آئی ہے، اور کتے جناب اسی سیدہ فاطمہ الزہرا دے بارے گل کریے، جناب علی المرتضیٰ دے بارے اپنی زبان نو حرکت دئیے. اے دو قسم دے طبقے اس ویلے معاشرے چ پائے جا رہے ہیں. ایک جیڑا طبقہ حسینی ہے وہ دوسرے نو کچھ نہیں جاندا، جیڑا طبقہ دوسرے نال محبت کرنے والا ہے وہ انہاں دے بارے طرح طرح دیاں باتاں کردا ہے. آؤ میرے عزیز بھائیو، اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں اپنے ویراں نو یہ دسنا چاہنا اور میں اپنے ویراں دے سامنے یہ گزارش رکھنا چاہنا کہ ایک مسلمان بندے نو، ایک مومن بندے نو او دا نظریہ کی ہونا چاہیے، ایک مومن بندے دا عقیدہ کی ہونا چاہیے، میری تواڈی اس معاشرے دے اندر سوچ کی ہونی چاہیے. آؤ ذرا اللہ ذو الجلال والاکرام دا قرآن سننا. رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے. اللہ فرماندے نے اے میرے سونیا محبوبہ اپنی زبان نبوت چوں اعلان کر کے فرما دیو اور دس دیو دنیا جہان دے اندر اپنی زندگی دے دیر پورے کرنے والے انسانانو پیغام رب العالمین فرمایا رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ. اللہ ذو الجلال والاکرام دا قرآن اعلان کر رہے ہیں اور پاک پیغمبر علیہ السلام دے وفاداران دا تذکرہ کر رہے ہیں، میرے آقا علیہ السلام دے جان نثاران دا تذکرہ کر رہے ہیں. اور آئیے اے دے تو پہلا ایک گزارش میں کرنا چاہنا. دنیا دا سٹائل ہے اور اکثر میں گل کرنا دنیا دا سٹائل ہے، ایتھے دو چودھری یا مزید تھوڑا جہا وضاحت میں جا کے کھلی گل کراں، دو گھومن ایتھے لڑ پین نا آپس وچ ناراض ہو گئے نے، کوئی مسئلہ بن گیا، دو گھومن لڑ پے نے. ایمانداری نہ دسو کدے ایسا ہویا 5 گرائی دی تاریخ دے وچ بھئی دو گھومن لڑ پے نے تے انہاں دی صلح کرواندا پیا کوئی نائی، انہاں دی صلح کرواندا پیا جناب پنڈ دا سائی، انہاں دی صلح کراندا پیا کوئی جنوں تسی دنیا دے اعتبار نہ سمجھدے ہو بھئی جناب ایدی کادی ویلیو ہے. کدے ایسا ہویا؟ ایسا ہو نہیں سکتا، ایسا بنتا نہیں. اچھا صلح کرانا تے اگلی گل ہے، وہ صلح کرانا تے بڑا اگلا سٹیپ ہے. کدے ایس لیول دا بندہ جڑا نا او دے تے گل بھی نہیں کرتا، او دے تے گفتگو بھی نہیں کرتا. کیوں؟ وہ سمجھدا بھائی اوے انہاں دے معاملے نے، وہ وڈے لوگ نے، وڈے بندے نے، وڈیاں برادریاں نے، انہاں دا معاملہ ہے. بھائی ساڈی اوقات ہی ایڈی کوئی نہیں. سائی آندا بھائی میری اوقات ہی کوئی نہیں، میرا کام تے نالیاں نولیاں صاف کرنا ہے، میرا کام انہاں دی خدمت کرنا ہے، میری اتنی اوقات نہیں کہ میں انہاں دے معاملات دے بارے ڈسکس کراں کہ انہاں گھومنا وچوں کیڑا سچا سی، کیڑا جھوٹا سی، کیڑا صحیح سی، کیڑا غلط سی. کوئی ایسا بندہ ایرے تے گل کرنا مناسب سمجھدا؟ یہ دنیا دا سٹائل ہے. آئیے سبحان اللہ. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین، یار میں حیران ہو گیا. کل پرسوں ترسوں اسلام آباد دے اندر کسی ذاکر نے نا
जनाब अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दे बारे नऊज़ बिल्लाह वो लानती इंसान ने गुफ्तगू की और बकवास किया। मैं हैरान हो गया, पता नहीं ऐसा जिगर लोग कितों ले आते हैं। गया गुजरिया भी मुसलमान होए यार, गया गुजरिया भी कलमा नबी का पढ़ने वाला, इन्ना कलेजा पता नहीं कितों आ जाता है। आओ मुहतरम भाइयों, समझण वाली गल है, सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन उन्हां दे मामलात, उन्हां दे मामलात, उन्हां दे सूरत हाल उस वेले जिदा जो मामला सी, मेरा ख्याल है, मेरा नजरिया है, मेरी सोच है कि इस वक्त मेरे मुआशरे दे अंदर, इस वक्त साडे मुआशरे दे अंदर साडे विचों कोई बंदा इस पोजीशन ते नहीं, साडे विचों कोई किसी बंदे दी औकात इस लैवल ते नहीं, किसी बंदे दी फजीलत ते मरतबत इस लैवल ते नहीं कि असी आपसी मजलसां दे विच बह के, आपसी मजलसां दे विच बह के उन्हां दे बारे गल करिए, उन्हां दे बारे आपस दे विच बह के ते ये मशवरा करिए उन्हां विचों नऊज़ बिल्लाह सच्चा केड़ा सी, नऊज़ बिल्लाह माड़ा केड़ा सी, आपस विच ये गल करिए। मेरा ख्याल है साडी इन्नी औकात, गज के बोलो औकात, असी इन्ने जोगे नहीं कि उन्हां दे बारे गल करिए। आओ साडा की बनदा है, साडा हक की बनदा है। और सुभान अल्लाह, रात एक मजलिस विच एक बुजुर्ग ने बड़ी शानदार गल की थी। वेखो जी, दुनिया के जिन्ने मामलात ने ना, इत्थे दुनिया ते बंदे कोलों कदे गलती हुंदी है, कदे बंदे कोलों गुनाह हुंदा है, कदे कोई घाटा वाधा ये वो मामलात करदियां करांदियां बिल आखिर दुनिया की जिंदगी, तवज्जो मेरे रखियो जरा, दुनिया की जिंदगी माड़ी चंगी औखी सौखी गुजार के बिल आखिर जिस बंदे नूं जन्नत मिल गई, बिल आखिर जिस बंदे नूं जन्नत मिल गई, जन्नत का वादा हो गया, जन्नत की गारंटी हो गई, उहदे ईमान में कोई शक हो सकता है? इस गल तो कता नजर कि बतौरे इंसान दुनिया च किते कोई थोड़ा बहुत हो गया। मैं कहना अगर कोई थोड़ा बहुत होया भी है ना, थोड़ा बहुत अगर कोई होया भी है तो मेरी इन्नी औकात ही नहीं कि मैं उहदे ते डिस्कस करा, क्योंकि मैं तो अगर अपने आप वाल वेखां, असी अपने आप वाल वेखीए तो सानू दुनिया जहान दे ऐब अपने विच नजर आउंदे ने पे, सानू किसी वाल की लोड़ पई है। और फिर वो हस्तियां, सुभान अल्लाह, फिर वो अजीम हस्तियां, और सुभान अल्लाह मेरे मुहतरम भाइयों, सानू नहीं पता दुनिया विच उन्हां दे मामलात उन्हां दे अल्लाह दे नाल किस तरह दे ने। सानू कुरान ने की दस्सिया? कुरान ने आख्या भई रब्बे कायनात ने उन्हां दे नाल जन्नत दे वादे कर छड़े ने। अच्छा, जिन्हां नाल जन्नत दे वादे हो गए ने, कैसा पता नहीं, अकल काम नहीं लोगों की करती, दिमाग काम नहीं कर रहा। इत्थे पता लग जाए, इत्थे पता लग जाए सानू इस मजमे विचों, इत्थे पता लग जाए भी आ जिहड़ा बंदा है ना, आ जिहड़े हाजी होरी ने ना, ए मौलवी साहब ने ना जिहड़े, इन्हां दे नाल रब ने जन्नत का वादा कर लिया। अच्छा, ईमानदारी ने दसो, असीं उन्हां दी इज्जत करांगे कि नहीं? उस बंदे दी किन्ना एहतराम करांगे? असीं जनाब हथ ला ला उन्होंने चुमांगे, वो यह बंदा जनती होए, वो यह बंदा जनती। अल्लाह की कसम, सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन, मेरे आका दे जानिसार, मेरे आका दे वफादार, ये वो लोग ने जिन्हां नाल रब ने दुनिया ते जन्नत दे वादे कीते ने। दुनिया ते और दुनिया ते नहीं, उन्हां दी जिंदगी पाक विच, सुभान अल्लाह, जिंदगी पाक विच, यानी सहाबा फिरदे टुरदे ने पै, सहाबा दुनिया ते अपनी जिंदगी रूटीन दी गुजारदे ने पै, ते आसमान तो रब्बे कायनात दा कुरान उन्हां दे बारे ऐलान कर रहा है। अल्लाह फरमाते ने रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु, फरमाया रब्बुल आलमीन दे कुरान ने अल्लाह जुल जलाल इन्हां नबी दे सहाबा नाल राजी हो गए ने। की हो गए ने? की हो गए ने? जो लफ्ज़े रज़ा आ गई ना, रब राजी हो गया। अच्छा, वो केड़ी सूरत हाल दे विचों लंघ के रब राजी होया? मैनू की लोड़ है इहदा पता लैन दी? मैनू की मसला पिया इस गल का पता करन दी? आइए, रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु ज़ालिका लिमन, फरमाया राजी ओ रब ते, रब उन्हां ते राजी। अल्लाह क्यों? फरमाया ज़ालिका लिमन खशिया रब्बा, इस वास्ते के ओ अपने रब कोलों डरदे रहने। सुभान अल्लाह, इस वास्ते कि वो अपने अल्लाह कोलों डरदे रहने, यानी रब कोलों डरन वाले नबी दे सहाबा, अल्लाह कोलों डरन वाले मेरे आका अलैहिस्सलाम दे जानिसार। नहीं समझ आई? कुरान का एक दूसरा मुकाम अल्लाह फरमाते हैं रज़ी अल्लाह अन्हुम
रज़ी अल्लाह अन्हुम वरदू अन्हु, रज़ी अल्लाह अन्हुम वरदू अन्हु, उलाइका उलाइका हिज़्बुल्लाह। फरमाया दुनिया दे लोगो रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु, वो अपने रब नाल राज़ी, अल्लाह जुल जलाल वल इकराम उन्हां दे नाल राज़ी। ते अगली गल की उलाइका हिज़्बुल्लाह, फरमाया नबी दे सहाबा उलाइका हिज़्बुल्लाह। जनाब अबू बकर तो लैके हज़रत अबू बकर सिद्दीक तो लैके रज़ी अल्लाह ताला अन्हु और आखिरी दुनिया ते आखिरी रहन वाला सहाबी दुनिया ते उदों तक फरमाया उलाइका हिज़्बुल्लाह। ये सारे दे सारे अल्लाह दी जमात ने, ये सारे दे सारे अल्लाह दी जमात ने, ये सारे दे सारे अल्लाह दा गरोह ने, ये सारे दे सारे रब्बुल आलमीन दे तर्जुमान ने। उलाइका हिज़्बुल्लाह। अल्लाह, फिर अगली गल अल्लाह इन्ना हिज़्बल्लाही, अल्लाह इन्ना हिज़्बल्लाही हुमुल मुफ़्लिहून। फरमाया ये सारे अल्लाह दी पा गए ने ते फजीलता पा गए ने, कल आखरत नूं भी रब्बुल आलमीन उन्हां नूं इज्जतां देणगे। आइए मेरे अजीज भाईओ, नबी दे सहाबा ते नबी दे जानिसार मैं दस रहा वां कि रब दुनिया ते रजामंदी दे सर्टिफिकेट दे रहा ने। एक होर गल है, इत्थे दुनिया दे उत्ते मैं और तुसी जिन्नियां मर्जी नेकियां करिए, इत्थे दुनिया दे उत्ते मैं और तुसी जिन्ने मर्जी रोजे रखिए, जिन्नियां मर्जी नमाज़ां पढ़िए, जिन्ने मर्जी सदके करिए, जिन्नियां मर्जी खैरातां करिए, जिन्ना मर्जी जिहादो किताल करिए और जो मर्जी दुनिया ते कर लईए, किसे अमल दी भी यकीनी साडे कोल कबूलियत दी गारंटी कोई गारंटी नहीं। नमाज पढ़न आया, कोई पता नहीं अल्लाह ने कबूल की है कि नहीं। हाँ, अच्छा गुमान हो सकता है, रब को अच्छा गुमान हुसने जन होना चाहिए भी यकीनन अल्लाह कबूल करनगे जी इंशाअल्लाह, अच्छा गुमान होना चाहिए। लेकिन जे कोई बंदा आखे कि गारंटेड दसो जी, लिखी पढ़ी गल दसो कि जनाब ए मैं जुमा पढ़िया जे, ए वेखो मेरा मसीतों पैर बाहर है, तो जनाब कबूलीयत दे बिल्कुल कबूलीयत के दर्जे में पहुँच गया, तो जुमा कबूल हो गया, मेरा जुमा जनाब कबूलीयत के खाते च पै गया। ऐसा कोई हो सकता? ऐसा कोई नहीं हो सकता। मेरी तुहाडी ड्यूटी की है? आ वेखो मैं अगे लफज एक बोलिया औकात, मेरी तुहाडी औकात की है? सारी जिंदगी नमाज़ां पढ़ के मेरी तुहाडी औकात है वे, साडा लेवल है वे, सारी जिंदगी नमाज़ां पढ़ के, सारी जिंदगी रोजे रख के, सारी जिंदगी सदके करके, सारी जिंदगी जिहाद करके, सारा कुछ करके फिर भी इंज हथ बन के तरला लेना अल्लाह तेरी मेहरबानी है इनू कबूल कर लें, अल्लाह तेरी मेहरबानी है इसलिए करने आप कि तू राजी हो जा, रब्बा तेरी मेहरबानी है साडे ते राजी हो जाई, ये सारा कुछ। लेकिन सुभान अल्लाह जिन्हां दा तज़किरा अज मैं कर रहा वो सहाबा इकराम, वो इज्जतां वाले, वो अजमतां वाले ते ओ ने कि जेड़े अजे दुनिया ते अपनी जिंदगी गुजार देने पे, जेड़े अजे दुनिया ते अपने रूटीन दे काम कर देने पे, बल्कि मैं तो इंज कहांगा वो तो दुनिया ते अपनी दुकाना दे रूटीन दे काम चलते सन पे, वो दुनिया ते अपनी वाई बीजी रूटीन दी करते सन पे, वो दुनिया ते अपने मामलात रूटीन दे चलाते सन पे, ते आसमान तो सिनेया की आ गया। अल्लाह फरमाते हैं लक़द रज़ी अल्लाह लक़द रज़ी अल्लाह अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहत शजरतिन फ़अलिम मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल सकीनता अलैहिम फ़असाबहुम फ़तहन करीबा।
میرے آقا علیہ الصلوۃ والسلام اور اے آیت نازل کدو ہوئی ہے حدیبیہ دے مقام دے اوتے حدیبیہ دے مقام دے اوتے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انج میرے آقا علیہ السلام نے ڈیوٹیاں لائیاں نے عثمان پہ آ رہا جا کے ذرا مکے دے حالات دا جائزہ لے کے آ جانا ذرا بیت اللہ دی صورتحال نو چیک کر کے آ انہاں میرے پیارے عثمان نو روک لیا ہے انہاں میرے پیارے عثمان نو ایتھے روک لیا تے آندے نے عثمان پہ آ رہا اپنی مرضی نال تو بیت اللہ دا طواف کرنا تے جنہ مرضی کر رج 1400 کا لشکر اتنے موجود ہے میرا دل آؤ 1400 صحابہ نو بلایا آقا فرماتے ہیں گل سنو میرے ہاتھ تے ہاتھ رکھ کے اج بیعت کرو میرے ہاتھ تے ہاتھ رکھ کے میرے نال وعدہ کرو کہ جے جناب عثمان نو انہوں نے شہید کر دیتا ہے اسی انہاں دا بدلہ لواں گے یا بدلہ لواں گے تے یا لڑدیا عثمان دی طرح جام شہادت نوش کر جاواں گے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اب کیا دے صحابہ دی عظمت کی ہے میرے آقا علیہ السلام دا ہاتھ انج تھلے ہوئے اوتے صحابہ واری واری آ رہے ہیں تے اپنا ہاتھ رکھ کے بیعت کر کے جا رہے ہیں بیعت کر 1400 صحابہ تے جدو 1400 صحابہ دی بیعت مکمل ہو گئی نا جدو 1400 صحابہ نے میرے نبی تے اپنا ہاتھ رکھ کے بیعت مکمل کر دیتی تے آسمان تو سنیا آ گیا اللہ فرماندے نے ید اللہ فوق ایدیہم ید اللہ فوق ایدیہم اے میرے سونیا تھلے ہاتھ تیرا ہے اتے ہاتھ اینا 1400 صحابہ دا ہے تے ید اللہ فوق ایدیہم ان سارے دے اوتے عرش والے رحمان دا ہاتھ ہے اے میرے سونیا ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب پیارے اوپر نہ دے ہاتھ ساڈا اوپر نہ دے ہاتھ ساڈا سانوں بہت پیارے سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دے وفادار اور میرے آقا علیہ السلام نے جانثار ہاتھ 1400 صحابہ نبی دے ہاتھ تے رکھیا ہے تے اللہ فرماندے نے انہاں سارے دے اوتے میں رب دا بھی ہاتھ ہے یعنی نبی دی اللہ جلال دی صحابہ نال محبت ہے اللہ جلال دا صحابہ نال پیار اور ایتھے دس نہیں کیتا تے جناب جبریل نو فرمایا اے میرے پیارے جبریل جی رب جلیل کی آدر ہے فرمایا سونیا قرآن لے جا اللہ جی کی آنکھاں فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک فرمایا لقد رضی اللہ اللہ راضی ہو گئے انہاں مومناں تے انہاں دے اور پورے قرآن دے اندر مفسرین لکھتے ہیں پورے قرآن دے اندر جتھے لفظ مومن مومنون مومنین پورے قرآن سے لفظ مومن جتھے آیا کہ تو مراد نبی دے صحابہ ہے پورے قرآن پاک دے اندر لفظ مومن جتھے آیا اللہ فرماتے ہیں اللہ کا رضی اللہ عن المؤمنین اللہ راضی ہو گیا نے انہاں مومناں تے اللہ کنا مومناں تے اس یبایعونک سنیا جڑے بیعت کرتے ہیں بے کتھے اس یبایعونک تحت الشجرہ صدقے جاواں میرے آقا دے قرآن نے جس درخت دے تھلے بیعت کرتے ہیں رب قرآن دی آیاتاں تے قرآن دے لفظ اس درخت نو بناندے ہیں اس یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فعادل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سبحان اللہ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قوانین اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جان صاحب اور ویسے بھی نا دنیا دا اللہ آدھے نا بندہ جنہ کو گئے نا جن بھی بندے کی صحبت ہوئے بندہ موجودہ ہی کام جاتا ہے یہ دنیا کا بھی محاورہ دنیا کی بھی گل ہے اور خود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا میرے آقا نے بھی مثال دیتی ہے آقا فرماندے نے جے بندہ کسی لوہار کو گئے نا تے یا تے ایتھے بہن کی وجہ تو کپڑے سڑ جان گے چنگیارا کوئی نہ کوئی پائی جائے گا اچھا جی چنگیارا
کہ انہیں نا پراندیا پھرندیا یہ ماری موٹی خوشبو لا دیتی ہے تے جے بالکل ہی نہیں نا یہ لائی تے پھر بھی جب اٹھ کے جان لگا یہ تھوڑی بہت خوشبو پھر بھی آن لگ پی مطلب جیسی صحبت ہوئے گی جتنے بندہ بہتا ہوئے گا وہ رنگ ضرور چڑھے گا اچھا غور کرو ذرا یہ دنیا کے بارے چیز کر لے تے جے صحابہ نے صحبت میرے آقا اسلام کے نام بنا لی جنہیں وہ صحبت میسر آئی محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم سبحان اللہ جنہیں میرے آقا علیہ السلام کے نال اپنا وقت گزارتے رہے اور جنہوں نے آمنہ دلال علیہ السلام ایتھے دنیا کا نام ہے لوگ کسی بڑے شاہ حدیث کو پڑھ کے ہونا کسی نامی گرامی کوئی استاد ہوئے تے ایتھے شاگرد جناب بھولے نہیں سناتے کہ جناب تو نہیں پتا میں جناب اج کئی بندے نے ایسے ویکھے نے کہ وہ پتہ نہیں دے کہ نہیں ویسے ہی کتنے ہوئے دو ملاقاتیں ہوئی ہوں گی تو کہیں گے میں ذاکر نائک کا شاگرد ہوں جناب میں انہوں کو فلانی چیز سیکھی ہے میں انہوں کو فلانی چیز پڑھی ہے اچھا یہ دنیا کا انداز ہے یہ دنیا کا سٹائل ہے جنہوں نے واقعات باقاعدہ سارا دین سیکھیا تے آمنہ دے لال کو سیکھیا ہے سبحان اللہ ظاہری گل ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جدوں اسلام قبول کیتا اس تو پہلے تو کسی گل کا پتہ نہیں ہن اسلام قبول کیتا آمنہ دے لال دے ہاتھ تے صلی اللہ علیہ وسلم کہ اسلام قبول کرنے کے بعد سارا دین انہوں نے سیکھنا سی سارا دین کہنے کو سیکھیا ہو آمنہ دے لال کو سیکھیا علیہ السلام یعنی میرے آقا علیہ السلام کو دین سیکھن والے میرے آقا دے جانثار میرے آقا دے وفادار جنہوں نے میرے آقا علیہ السلام دے سامنے بیٹھ کے آمنہ دے لال دے سامنے بیٹھ کے سامنے تلمن ہو کے میرے آقا کو دین سیکھیا میرے آقا کو اسلام سیکھیا شاگردیاں باقاعدہ جنہوں نے میرے نبی دیاں کیتیاں ہیں اور شاگرد دیکھتے کسی شیخ الحدیث دا مان نہیں تے صدقے جاواں انہاں دی عزت تو کہ جنہوں نے شاگردیاں کیتیاں نے تے آمنہ دے درے ہی دین دیاں کیتیاں ہیں گل بڑی پیاری ادھر نے شاگردی جنہوں نے پیارے دی کیتی شاگردی جنہوں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی جی تے سونے دوارے تے بیتی اور نبی جی دی فوجا کون سی آپا نبی جی دی فوجاں کتاراں دے ساتھی نبی جی دی فوجاں کتاراں دے ساتھی سفر حضرت دے او مزاراں دے ساتھی سبحان اللہ سفر دے ساتھی حضرت دے ساتھی میرے آقا اسلام دے اوکھے میرے دے ساتھی اور سبحان اللہ اللہ نے پھر عزت وہ عطا کی ہے رب العالمین نے قبراں دا بھی ساتھی بنا اے اللہ جلال والاکرام نے شان فضیلت عطا کیتیاں میرے آقا علیہ السلام دے جان نثاراں اور میرے آقا علیہ السلام دے وفاداراں اور کون میرے آقا علیہ السلام دے پروانہ کون میرے آقا علیہ السلام دے جان نثاراں ایک دن نا مکے والے سارے کٹھے ہو کے نا کافی سارے چودھری لیڈر اپنے آپ کو سردار سمجھنے والے تے ابو طالب دے کول آئے آگے آنے ابو طالب ساری نا تھوڑی جی سفارش کرتے ہو سفارش کی ہے کہ آمنہ بن علیہ السلام آکھو اپنے بھتیجے نوں آکھو بھئی سانوں ہی نا سارے لوکاں دے نال ہی نا اسلام دی دعوت دین اتنے ماڑے لوگ بیٹھے ہوتے ہیں غریب لوگ بیٹھے ہوتے ہیں تے ساڈا ایک اپنا سٹیٹس ہے ساڈا ایک اپنا لیول ہے تے جے سانوں دعوت دینی ہے انہوں نے تے سانوں تھوڑا جہا ٹائم وکھرا دین کر الگ تو تھوڑا جہا ٹائم دین کر جناب ابو طالب نے میرے آقا علیہ السلام دسیا بھی مکے والے لیڈر چودھری دے ہیں جاتے ہیں سبحان اللہ میرے آقا علیہ السلام ایک ہی کما ہے آپ کو ایک ہی لالچ ہے کہ کوئی گل نہیں آ کرو وکھرا ٹائم لے کے تے اسلام نو من لیا وکھرا ٹائم لے کے اسلام دین کی انہوں سمجھ آ گیا تے میرا کی گھٹ چلیا آقا فرماتے ہیں چلو ٹھیک ہے میں تمہیں الگ تو ٹائم دے دیا کرا گا میں تمہیں الگ تو ٹائم دے دیا گا طے ہو گیا آقا علیہ السلام جان لگ پہ الگ تو ملاقات ہو لگ پہ گلا باتیں ہو رہی ہیں گفتگو کے دوران ہی نا نبی صلی اللہ علیہ وسلم کے صحابی
عبداللہ ابن مکتوم آپ رضی اللہ تعالیٰ نبی نے صحابی ہے یہاں کے بارے سے مشہور سی ابن مکتوم کے بارے میں معروف ہے سی بھائی ظاہر نبی نے سن نظر تو نہیں سی ہوتا لیکن یہ آپ نا اکثر ہی تلاش کر لیں گے اکثر ہی میرے آقا صلاۃ والسلام کو مل پہ ساتھیاں میرے دلہا چلو باقی تو سارے ظاہر کا مزہ ہوتا ہے پتا لگتا ہے کہ آقا کتنے نے اتنے پیچھے ٹر جاتے ہیں لیکن تمہیں کیوں پتا لگتا ہے حضرت عبداللہ ابن مکتوم آتے ہیں میں آمنہ علیہ السلام کو انہاں دی خوشبو تو پہچان لینا سبحان اللہ میں آمنہ کو انہاں دی خوشبو تو پہچان لینا جدھر جدھر آقا جاندے ہیں پیچھے پیچھے خوشبو محسوس کر دیا میں بھی اتنے پیچھے چلا جانا عبداللہ اپنے روٹین کے مطابق ہوں اس اللہ کے درویش بندے کو کی پتا کہ اگے صورت حال کی ہے یا طے کی ہوا بھی یہ ٹائم بطور خاص چودھری رہی ہے اسپیشل میٹنگ چل رہی ہے بھائی یہ نہیں پتا چلے گا جا کے میرے آقا اسلام اپنے انداز اور پھر ایک ہو گیا میرا آقا اسلام نے جا کے اپنے انداز میں پوچھا بھائی اللہ نبی یہ مسئلہ فلانا سمجھا ہے ذرا یہ مسئلہ کیوں ہے اچھا ایک چیز سمجھو ذرا بندے کو نظر ہوتا ہے نا راہ تو بہتا ہوا اور میں کسی نے گل کر رہا تو میرے نظر ہوتا پیا گفتگو کرنے گیا میں انہوں چہرہ وہنا پیا چہرہ وہدیا بندہ مارا جا بھی ناگواری کا اظہار کرتا ہوا تو چہرے تو ظاہر سمجھ آتی جاتی ہے کہ یار یہ گل میری چنگی نہیں لگتی پی تو وہ اکثر پھر بندہ سیاح بندہ جا جنا بندہ وہ اپنی گل کو موڑ لینا یار یہ بندہ جا مطلب کہ کوئی پیسے کم دی ہوئی ہے مسیح لی مدرسے لی جہاز لی تو اگوں ناگواری کا اظہار کرتا ہے ابھی فٹافٹ جناب اپنا سٹیئر موڑ لیں گے نہیں نہیں جناب تو سب پھر کے صحیح اچھا چلو تھوڑے ہاتھ مارے نے یہ وہ بندہ چہرہ دیکھ کے صورت حال بدل لینا اور یہ عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ نظر بھی نہیں ہوتا یعنی آقا اسلام کا چہرہ بھی نہیں دیکھ سکتے کہ آقا کو شاید تھوڑا جہا ناگوار محسوس ہو رہا یہ اپنا گل کری جاتے رہے بار بار آخی جاتے رہے اللہ کے نبی جی آ مسئلہ میرے ذرا کچھ سمجھاؤ جی اللہ کے نبی جی آ مسئلہ میرے سمجھاؤ جی میرے آقا اسلام نے ایویں تھوڑا جہا ناگواری کا اظہار کیتا یعنی میرے آقا کا مطلب یہ سی بھائی یار میں تھوڑے کولے تے 24 گھنٹے رہنا وا اوتھے میرے کو مسئلے پوچھ لیا کرو آ تھوڑا جہا انہاں نوں الگ ٹائم دیتا ہے ایتھے بھی تسی پیچھے یار تھوڑا جہا میرے آقا اسلام نے مارا دیا ناگواری کا اظہار فرمایا آسمان تو اللہ فرماتے ہیں جبریل سیدھی رب جلیل کی آدر ہے فرمایا میرے سونے قرآن لے جا اور کیا تھا قرآن امین جی کی نبی کو جا کے سمجھا میں سونے میرا پیغام دے دو کہ آپ کو بسم اللہ الرحمن الرحیم عبس وتولى عبس وتولى ان جاءه الأعمى سویا میرے نبی کو جا کے پیغام دے دے ولا تطرد الذين يدعون ربهم بالغداوة والعشي يريدون وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين میرے آقا اسلام نے ہلکا دیا آنا بقاعدہ کچھ نہیں آخیا ہلکی نے ناگواری کا اظہار کیتا کہ آقا فرماتے ہیں رب العالمین دا سنیا آ گیا اللہ نے میرے سونے انہوں نے پتہ نہیں کلمہ پڑھنا ہی کہ نہیں پڑھنا یہ میرے سونے انہوں نے پتہ نہیں تیرے لاگے لگنا ہی کہ نہیں لگنا پتہ نہیں انہوں نے تیرا مرید بننا ہی کہ نہیں بننا لیکن آج جڑے لوگ اپنا سب کچھ لٹا کے تیرے قدموں چ آ گئے ہیں میرے سونے انہوں ناگواری کا انہوں اظہار نہ کر میرے سونے انہوں پیچھا نہ کر میرے سونے
رب ہونا سارے اندر راضی نے اپائی تے میں گلی گلی یہ دعوت دے رہا صحابہ باج مومن دے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے صحابہ جنا بڑی مومن نا صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے اے سچ دے نال آقا دے اے سچ دے اے بھب دے اے سچ دے نال آقا دے جویں چن نال تارے نے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے بڑی پیاری گل آندے نے دن راتی اور رج رج کے نبی نے صحابہ دن راتی اور رج رج کے دیدار کا کر تیرا دن راتی اور رج رج کے دیدار کا کر تیرا اور نمازاں ساری سونے نمازاں ساری سونے نبی دے پیچھے پڑ تیرا اور تائیوں اللہ نے فرمایا تائیوں اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے بڑی پیاری گل آندے نے مدینے وچ جدوں آقا مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا تا پیش ہونا صحابہ نے تا پیش ہونا صحابہ نے سارا ہی سما کیتا ملے انہاں نوں رب والوں ملے انہاں نوں رب والوں جنتاں وچ چبارے نے صحابہ باج مومن دے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے وفادار نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جانثار آپ دے وفادار اور لوگوں میرے آقا علیہ السلام دے صحابہ میرے آقا دے جانثار دے ہوئے ایتھے شاید اسلام تو لوگ دور ہی نہ ہو گئے ہیں میں جی میں شروع میں دسیا کہ پتہ نہیں مینوں میں سمجھ نہیں آتی کہ جڑا کوئی بندہ سب تو اگلا صحابی کے بارے میں گفتگو کرتا میں حیران ہوں کہ پتہ نہیں وہ کلیجہ ایڈا کتوں آ گیا آسمان کو کیوں رب العالمین کا ڈر نہیں لگتا کہ صحابی کے بارے میں نعوذ باللہ گل کر رہا کہ آسمان زمین تے رہ گئے یہ لوگوں کا آج کل سٹائل ہے لیکن میرے آقا اسلام کا زمانہ میرے آقا کا دور اس دور میں میرے آقا اسلام کے جانثاراں دا میرے آقا اسلام کے وفاداراں دا انسان تے دور دی گل ہے انسان تے دور دی گل ہے میرے نبی نے وفاداراں دا احترام تے جنگل دے سرندے بھی کرتے رہے میرے آقا السلام دے جانثار اور میرے آقا دے وفاداراں دا احترام جنگل دے درندے بھی کرتے رہے جنگل دے درندے بھی عزت کرتے رہے حضرت سفینہ ابو رضی اللہ تعالی عنہ جنگل بھی آباد ایک دن کلے جنگل میں چڑھا گیا غالباً رستہ بھول گیا رات کا اندھیرا جنگل بھی آباد کلن کلے جناب سفینہ رضی اللہ تعالی عنہ انج آندے جنگل دا ایک شیر جنگل دا ایک درندہ تارا ماردا میرے وال آندا پیا جدوں انج میرے قریب آیا نا میرے قریب پہنچدا حضرت سفینہ فرماتے ہیں میں اس درندے نوں مخاطب کر کے آکھیا میں اے دے ول اشارہ کر کے آکھیا اوے جنگل دے درندیا آ 5-6 فٹ دا وجود ہے تیرے کھان لئی نہیں بنیا نبی تو قربان کرن لئی بنیا ہے سبحان اللہ آ 5-6 فٹ دا وجود ہے تیرے کھان لئی نہیں بنیا آمنا دلال تو قربان کرن لئی بنیا ہے تے انج حضرت سفینہ فرماتے ہیں جدوں میں آمنا دلال دا نام لے آیا جدوں میں اپنا تعارف کروایا تے اے جنگل دا درندہ
آئیے بڑا ہی اہم نقطہ اور ذہن چ رکھیے، اسی جتنے بھی لوگ دنیا مسلمان نے سارے سارے دے کول اسلام دین اسلام جہی بھی صورت میں اور دین اسلام وہ کوئی بھی رکن ہوئے، مثال کے طور پہ جمعہ پڑھن گئے ساڈے وچوں کینوں پتہ لگا سی یا سانوں کنے دسیا سی کہ جمعہ جڑا نا جمعہ یہ پہلا خطبہ ہوتا ہے اور خطبے تو بعد رکعتاں 2 پڑھنیاں ہیں، عام روٹین میں تے زور دیا 4 رکعتاں پڑھنے ہیں، یہ سانوں کنے دسیا کہ رکعتاں جمعہ دیاں کنیاں پڑھنیاں ہیں؟ 2 پڑھنیاں ہیں۔ اس تو بعد کوئی بھی دین اسلام کا کام کر لو، نماز کنے دسیا سی کہ مغرب دیاں 3 پڑھنیاں نے، فجر دیاں 2 پڑھنیاں نے، اور زکات کا نصاب کنے دسیا؟ یقینی گل ہے کہ سارا کچھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کولوں سنیا کنے میں؟ اسی سارا کچھ آج حدیث وچوں پڑھنے ہیں نا، حدیث کی کتاب کھول لیں، جاؤ حدیث وچ فلانی گل ہے، رکھو یہ بیان دی فلانی حدیث ہے، فلانی حدیث ہے، فلانے کام دی فلانی حدیث ہے۔ اچھا جیڑی بھی حدیث کی کتاب کھولو گے، جیڑی بھی کتاب کھولو گے، جیڑے مسئلے دی بھی حدیث لگو گے، سب تو پہلا وہ تے کی لکھیا ان ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قال سمعت رسول اللہ، ادھر لکھا ہوئے گا ان عمر بن الخطاب قال قال رسول اللہ، ادھر لکھا ہوئے گا ان عثمان بن عفان قال سمعت رسول اللہ، ادھر لکھا ہوئے گا ان معاویہ رضی اللہ تعالی عنہ، ادھر لکھا ہوئے گا ان علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ، یعنی جیڑی بھی تسی گل پڑھنی چاہو گے لبنی چاہو گے وہ لکھیا ہوئے گا، کوئی نہ کوئی صحابی انہوں بیان کرتا ہے، پہلے لفظ ہی لکھے ہون گے، حضرت ابو بکر بیان کرتے ہیں میں اللہ دے نبی کولوں انج سنیا سی، حضرت علی بیان کرتے ہیں میں اللہ دے نبی کولوں انج سنیا سی، ادھر صحابی کوئی آکھے گا رسول اللہ میں اللہ دے نبی نوں انج کرتے ہیں ویکھیا سی، میں اللہ دے نبی کولوں انج سنیا سی۔ اچھا ہن سوچو ذرا جنہاں دے روایت دے اوتے جنہاں دی گل تے یقین کر کے اسی سارے دا سارا ساڈا اسلام دی او پوری دیوار کھلوتی ہے، نماز ہے، روزہ ہے، صدقہ ہے، زکات ہے، حج ہے، سارے دا سارا انہاں دی گل منی ہے نا، یعنی جیڑی بھی کوئی حدیث ہے آخر کسی صحابی نے بیان کی تھی، اپنے آپ تے سانوں تے پتہ نہیں لگا کسی صحابی نے بیان کی تھی۔ اگر نعوذ باللہ معاذ اللہ انہاں دے ایمان دے بارے وچ گل بات کرن لگ پئی ہے، انہاں دے ایمان دے بارے وچ شک شبہ ذہن میں پیدا ہو جائے، مینوں دسو ساڈیاں نمازاں کتھے جان گی؟ ساڈے روزے کتھے جان گے؟ دین اسلام کتھے جائے گا سارے دا سارا؟ کیونکہ وہی تے لوگ ہیں کہ جنہاں نوں اسی محترم سمجھ کے، جنہاں نوں اسی عزت والا سمجھ کے انہاں دی گل مان کے انہاں آکھیا کہ بھائی اللہ دے نبی نے نماز اینج پڑھی سی، اسی آکھیا جناب یقین کر لیا اینج ہی پڑھیں گے، انہاں آکھیا اللہ دے نبی نے روزے انج رکھے سن، اسی آکھیا سرکار یقین کر لیا اینج ہی رکھاں گے، اور انہاں آکھیا جناب اللہ دے نبی نے زکات اینج دتی ہے، اسی آکھیا جناب تہاڈے تے یقین کر لیا اسی بھی اینج ہی دیاں گے۔ آؤ میرے محترم بھائیو، ایسے عظیم لوگ، ایسے عزت والے لوگ کہ جنہاں دی گل تے یقین کر کے ساڈا سارے دا سارا ایمان دا دار و مدار انہاں دے اوتے یقین کر کے انہاں دے بارے وچ تانو تشریح کرنا، انہاں دے بارے وچ گفتگو کرنا، انہاں دے بارے وچ نعوذ باللہ کوئی ایسی گل کرنا تے دور دی گل ہے، انہاں دے بارے وچ ذہن وچ سوچنا، اللہ دی قسم یہ ساڈیاں نمازاں ساڈے ایمان دا معاملہ خراب ہو جائے گا، ساڈے پورے دین اسلام ساڈا رولے وچ پی جائے گا۔ آؤ اج ساڈا حق کی بندا ہے، ساڈی بطور مسلمان ذمہ داری کی بنتی ہے، بطور مومن میری ڈیوٹی کی بنتی ہے، وہ سارے دے سارے جنتی نے رب نے انہاں نال وعدہ کر لیا، جڑے سارے زندگی پاک دے اندر اللہ نے جنتاں دے وعدے کر لے، میرا تہاڈا حق نہیں بنتا انہاں دے بارے وچ گل کریے، اسی سارے صرف یہی کہاں گے کہ جڑے معاملے انہاں دے ہے سن انہاں دے رب دے نال نے، ساڈے واسطے وہ عزت والے نے، محترم نے، اللہ تعالیٰ انہاں دے اپنی کروڑا رحمت نازل فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی و لکم ولسائر المسلمین۔ آئندہ جمعہ انشاءاللہ الرحمن شان حسنین کریمین اور اہل بیت کے بارے میں انشاءاللہ گفتگو ہوگی۔